میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ میں او کلام شروع کیتا ہے میں چاہنا بھی تو ہر واری نوے نیکے نصیب ہو جاویں ہوں تاڑے نصیب تے مرضی دی بات ہے میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ ہے پنج تن پاک دا پھول سوہنا ہے پنج تن پاک دا سارے نہ بولو جڑے پنج تن کو من دے او بولو ہے پنج تن پاک دا پھول سوہنا بی بی زہرا دی جان سبحان اللہ اللہ تھوڑے حتہ کو سلامت فرماوے بڑی مہربانی بڑے محبتہ والے لوگ اللہ کرے اگلا جملہ میں پڑھ جاواں تانوں سمجھ آ جائے میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ ہے پنج تن پاک دا پنج تن راضی ہوئے میاں صاحب اللہ راضی ہوئے میں پیادا ہے پنج تن پاک دا پھول سوہنا بی بی زہرا دی جان سبحان اللہ کون زہرا نبی کی بیٹی نایاب زہرا نبی کی بیٹی نایاب زہرا ہے نام عزت مآب زہرا نبی کی بیٹی نایاب زہرا ہے نام عزت مآب زہرا میرے دل دا اے فیصلہ ہے تیرے دل دا اے فیصلہ ہے کیڑا میرے دل دا اے فیصلہ ہے علی سوالے جواب زہرا تیرے ہر ایک چمن دے پھولنو سلام کردائے گلاب زہرا جو تیرے بچیاں دا غم مناوے او ڈھیر ملدائے ثواب زہرا سبحان اللہ بابا جی بڑی مہربانی جب ہاتھ ٹھیک ہوئے ذرا زہرا دینا تے ہاتھ چاک بولو سبحان اللہ میرے پیر حسین کو میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ ای جگت حسین نواب لوگو سبحان اللہ ای جگت حسین نواب لوگو اٹھے جنات سیاد شباب لوگو یہ حدیث دا ترجمہ ہے اٹھے جنات سیاد شباب لوگو میرے پیر دی شان قرآن نسیو میرے پیر دی شان مایا کہ میرا پیر تو آدھا پیر ہووے تا بل بولو سبحان اللہ میرے پیر دی شان قرآن نسی اے مرجان سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت میرے پیر دی شان قرآن نسی اے مرجان سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے دتی وکھری شان سبحان اللہ تو جو کرائے کون حسین جوانیاں مانو او اکنان موڑھیا چایا ہے اکنان موڑھیا چایا ہے بڑے نازانال کھڑایا ہے اللہ تھوڑے ہنجو قبول فرماوے بابا جی تھوڑے محبتہ نو سلام اوئی کنان موڑھیا چایا ہے حافظ صاحب آ جاؤ نیڑے آ جاؤ خیر کوئی گل نہیں اوئی کنان موڑھیا چایا ہے او بڑے نازانال کھڑایا ہے او بڑے نازانال کھڑایا ہے
ہے اے ہاتھ وچ زلف مہار نبی اے ہاتھ وچ زلف مہار نبی نال چوسی زبان سبحان اللہ بڑی مہربانی ڈاکٹر صاحب اللہ راضی اللہ تعالی بھائیاں تے جوڑیاں سلامت رکھے میں کہ انشاءاللہ یادگار محفل بن جاونی ہے میں ہزاراں دے مجمع بھی پڑھدا ڈاکٹر صاحب جان دے نے لیکن مسلمانوں بندے بھاویں تھوڑے ہوون پر عشق وچ دوڑے ہون تے پھر گل بن جاندی ہے تسی محبت نال بول دے جاؤ انشاءاللہ اللہ رحمت برساندا جائے گا اے میرے پیر حسین کو رب سونے دی وکھری شان سبحان اللہ تیرے دین دی خاطر رب سائیاں اے شبیر نے سب کو جوار دیتا کر سجدہ کر بال ریت ہوتے دس مومن دا کردار دیتا بے امال شرابی زانی دی کر بیات کو لو انکار دیتا نہ بھول سی کیسر محشر تائیں وہ انج سچ تے کوڑ نتار دیتا جنہوں سمجھ آیا وے پھر بولے سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے اتنی وکھری شان سبحان اللہ توجہ فرماؤ جملہ بڑا قیمتی ہے وہ ایندہ جھولا جبریل جھولے دارے اے جوڑے جنات وچوں مگوے دارے ایندہ جھولا جبریل جھولے دارے اے جوڑے جنات وچوں مگوے دارے اے جوڑے جنات وچوں مگوے دارے اے دے واسطے سجدہ نبی سی ودھائے اے دے واسطے سجدہ نبی سی ودھائے دھیما میں قربان سبحان اللہ دھیما میں قربان سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے اتنی وکھری شان جاگ دے بیٹھے ہو سمجھ آ رہی ہے تو پھر بولو ذرا اللہ راضی اللہ تھوڑے ہتھوں سلامت فرمائے مسلمانوں ہر بندے دا کم نہیں اس ٹائم تک جاگنا تے بولنا اے پنڈا لے ہو میرا پیر نصیر فرماؤندا ہے فرمایا ہر بندے دا کم نہیں ذکر حسین کرنا تے سننا میں کہ سونے آؤ کیوں فرماندے نے حلالی ماما دی اولاد ذکر حسین سن دی بھی ہے حلالی ماما دی اولاد ذکر حسین کر دیوی ہے اللہ تجھے محبت سلامت فرماوے جملے دا مول پاونا ہے اوہ میرے پیر دا جگتے میرے پیر دا جگتے ناسانی ہے توجہ اوہ میرے پیر دا جگ تے ناسانی ہے آدھے قسم خدا اے حقانی ہے اوہ آدھے قسم خدا اے حقانی ہے کیوں آدھے حقانی توجہ اوہ میرے پیر دا جگ تے نسانی ہے آدھے قسم خدا اے حقانی ہے دھڑ کار بلتے سر سانگ تہائی
دھڑ کر بلتے سر سانگتے آئی پڑھیا قرآن سبحان اللہ اللہ راضی ہو بھائی جان دھڑ کر بلتے سر سانگتے آئی پڑھیا قرآن سبحان اللہ میرے پیر حسین کو رب سونے جتی بکھری شان سبحان اللہ پیر جعفر شاہ صاحب یہ جملہ میں پڑھنے لگا تو آنے واسطے میں پیادہ کون حسین آج تائی ناز نمازیوں کو سارے نہ بولو جڑے نماز پڑھ دے چلو حالی ہوتے بولو آج تائی ناز نمازیوں کو تے ای ناز دا ناز حسین سارے جھک دیر نہیں کئی یزید اگوں و ای راز دا راز حسین کوئی نام نے او دی مرضی ہے ساڈا شہباز حسین سنگرام ساڈیاں تے ٹکراہیں او پڑھی اصال نماز حسین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین بڑی مہربانی حمد و صلاۃ دے بعد نہایت واجب الاحترام بزرگان دین نوجوانان ملت و علماء اہل سنت جملہ سادات کرام ہاشمی برادران اللہ پاک سب دی خیر فرماوے اللہ سب دی حاضری قبول فرماوے حضرات محترم اللہ تعالی محبت سلامت فرماوے رب کائناتی محفل نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے اور جڑے مقصد واسطے محفل سجائی گئی اللہ پاک انہاں بزرگاں دے درجات بلند فرمائے حضرات محترم ٹائم کافی ہو گیا ہے تہاڈی ہمت ہے تہاڈی محبت ہے تساں اس گرمی دے اندر محبت نال بیٹھے ہو سن رہے ہو تے میں لمبی چوڑی گل نہیں صرف مختصر بات کچھ جی میں حکم ہیں او میں پڑھنا تے اس تو بعد انشاءاللہ دعا ہونی ہے میرے آقا علیہ السلام دے غلاموں یہ محفل سجائیے ساڑھے بھائیاں نے شاہ صاحبان نے سوال کرو بھی تسا اتنا خرچہ کیوں کیتا ہے اس مہنگائی دے دور دے اندر ایڈا انتظام و اہتمام کیوں کیتا ہے تا جواب یہ آمنا ہے کانی صاحب تو اس پینڈے چ پہلی بار آیا ہے تینوں نہیں پتا اسی مہنگائیاں ویکھیے یا زہرہ دلال ویکھیے ساڑھے دل وچ مولا حسین دی محبت ہے ساڑھے دل وچ حسین ہے تو آڑھے دل وچ ہے تو پھر بولو ساڑھے دل وچ مولا حسین دی محبت ہے میں کہ کیوں کہ حسین ساڑھے مرشد پیر علی دا پتر ہے مرشد مندے ہو مرشد علی دا پتر ہے حسین تے حسین قربانی دیتی ہے اج ساڑیاں نمازاں اج ساڑیاں آزاناں اج ساڑیاں مسیتاں اج ساڑے قرآن دے کاری قرآن پڑھ دن امامت کر دن اج اسی آزاد ہو کے کلمہ پہ پڑھنے آتا اے سارا میرے حسین دی قربانی میرے مرشد علی دی قربانی دا صدقہ ہے زبردستی نہیں دل مننے تا پھر بولی حضرات محترم میں ایک جگہ تے پوچھیا میں کہ ذرا میں نو اے دسو قبلہ نور الامین صاحب پوری توجہ ڈاکٹر صاحب جتنے ماشاءاللہ میرے تو سینئر بیٹھے نے تے اے میاں اناس صاحب یہ انج سادہ بندہ ہے پر حقیقت منو تے مولوی نہ تے ڈاڈا ہے
یہ دی محبت ہے سانوں بڑے پیار کرتے ہیں تے وڈے میاں صاحب میاں ولیسن صاحب میں پہلی باری حاضری تو بڑا پیار کیتا سی انہاں اللہ انہاں دے درجات بلند فرمائے تے انہاں دے ایک وکھرا پیار ہے حافظ صغیر صاحب دا ساڈے بھائی صاحب بیٹھے اللہ تعالیٰ انہاں نوں ہمیشہ سلامت رکھے اے پیار ہمیشہ تے اے ماشاءاللہ اے پھر میرٹ تے فیصلہ کر دینے تو میں ہن گل کرن لگا ذرا پلے بن لو اللہ واسطے تسی نہ بولیو لیکن میری گل نو سینے چ رکھ لو میں جڑی گل دین لگا بڑا اوکھا دور ہے میرے بھائیو میرے جوانوں بزرگوں زندگی دا پتہ نہیں نویں جنریشن جڑے میرے جوان بیٹھے ہو میرے ول ویکھو میں بندے سوال کیتا میں کہ تواڈے ساڈے مرشد علی دے کنیاں پتراں قربانیاں دتیاں کربلا دے اندر تے اج ساڈی مسجد آباد ہے ہولی ہولی بولو ذرا میں کہ دسو مینوں کہ کنے پتراں مولا علی دے پتراں قربانی دیتی تے اج ساڈیاں اذاناں ہو رہیاں نے اج ساڈیاں نمازاں ہو رہیاں نے تے اج ساڈیاں تراویاں ہو رہیاں نے سارے نہ بولو جڑے تراویاں پڑھ دے ہو ہی بولو سبحان اللہ سبحان اللہ بندہ اٹھیا ان میں نو آکھیا کانی صاحب ایک کوئی گل پچھن دیئے میں کہ جی آکھے جی مولا علی دے میرے مرشد دو پتراں قربانیاں دتیاں دو پتراں قربانیاں دتیاں میں پوچھیا میں کہ کیڑے کیڑے انہاں آکھیا جی ایک دا نام سی غازی عباس تے ایک دا نام سی مولا حسین سمجھ آ رہی تسی میرے ول ویکھیو ایڑے سارے پئی باہر کھڑے نے اللہ کرے انہاں نوں بھی گل سمجھ آ جائے تے انشاءاللہ کوئی ڈاکو تواڈے ایمان تے عقیدے تے کدے ڈاکا نہیں مار سکے گا بچے میرے ول ویکھو تسی اکھے جناب والا دو میں کہ بھول گیا ہے اکھے جی کیوں میں کہ گل سن کربلا دے وچ میرے مرشد علی دے دو پتراں قربانیاں نہیں دتیاں بلکہ مولا علی دے 9 پتراں قربانیاں دتیاں سبحان اللہ ایک گل ہے ذرا تھوڑا جی اوکھی لیکن میں کر چھڈنی ہے تسی سمجھو نہ سمجھو تسی بولو نہ بولو پر جدو میرے بول رہے نے ہاں تسی بولو گے تو انشاءاللہ فائدہ بڑا ہوئے گا تو فیصلہ کرے ہو میں پہلی بار آئے نا میں کہ میں صرف محبتہ لے کے جانیاں نے تو انشاءاللہ راج کے بعد تقریر پھر کدے موقع بنے کھلا ٹائم ہوں تو ٹائم سی ساڈا مغرب تو بعد دا تو 11 11:30 ہو گئے نے تھوڑی ہمت نو میں سلام کرنا تھوڑا جا برداشت کر لیو تو انشاءاللہ برداشت تو قیامت والے دن بڑا فائدہ دے گی بابا جی میں آکھیا 9 پتراں قربانیاں دتیاں 2 نہیں دتیاں آکھے مولوی صاحب چھڈ سانو تے اج تک کسے دسیا نہیں تو نواں مسئلہ کڈ لے آیا او میں آکھے اگر تانوں دس دے 9 پورے تے انہاں دے پلے ککھ نہیں سی بچنا میں آکھیا اگر دسنا پورے پورے تے پھر وچ کی ایو جے نام نے کہ جنہاں دے نال انہاں دے چیتے رل جانے نے انہاں دے دماغ چکرا جانے نے آکھ جی مولوی صاحب تانوں آندے نے میں کہ ماڑے موٹے میں یاد کیتے ہوئے نے کہ پھر تسی دس چھڈو میں کہ بابا اگر تہاڈا معدہ برداشت کر رہے جگر برداشت کر رہے تے پھر میں دساں آکھ جی دسو لیکن اس تو پہلا ایک سوال ہوندا ہے جی صحابہ کیوں نہیں گئے کربلا حسین نال توجہ ذرا کربلا دے وچ صحابہ کیوں نہیں گئے میں کہ پہلے تسی یہ ثابت کرو کہ میرے مولا حسین نے مدینیاں چھڑیا تو مدینے چو نکلن لگیاں اعلان کیتا ہوئے لوگو میں جنگ واسطے جا رہے ہیں میں لڑن واسطے جا رہے ہیں تے میرے نال آؤ تے پھر صحابہ نہ گئے ہوئے تے پھر اسی مجرم جب میں کہ سوڑو اگر میرا مولا حسین اعلان کر دیندا وہ میرے نال چلو رب کعبہ دی قسم ہے وہ سنیاں دا ایمان اور عقیدہ مرداں عورتاں وڈے چھوٹیاں دا ایمان ہے وہ جدو مولا حسین اعلان کر دیندا صحابہ تے صحابہ راندے رب کعبہ دی قسم ہے رب اسمانہ تو فرشتے کال دیندا یہ گلاں چنگے لگے میں نے سور بڑی آندی الحمدللہ پر میں بڑی دیتی ہے لیکن میں چاہنا تھوڑا جا تنوں گور سمجھا لواں سور دے بغیر میاں صاحب گزارا ہو سکتا ہے اور لیکن گور دے بغیر گزارا نہیں ہو سکتا گل یاد رکھو
کہ ایک گر تو چکیا سی 1000 سال پہلا تے اجے تک چکیا ودا ہے گر نہ چھڑیا جے سنو میرے بھائیو کئی بندے بڑے حیران بیٹھے ہیں چلو میرے آقا دے غلاموں میں کہ صحابہ اعلان ہوندا تے صحابہ حسین تو جانا قربان کر دے او دے باوجود بھی 8 یا 9 صحابہ نے مولا حسین تو کربلا وچ جانا قربان کیتیاں سنو جو ہن اگلی گل سنو 8 یا 9 کتنے 8 یا 9 یاد رکھ لو اگلے سال زندگی رہی تے میں تواڈے کول آ کے سنا گا 8 یا 9 صحابہ بھائی جان میرے وال ویکھو تے انہاں دی عمراں کتنیاں سن اے بھی یاد رکھو ذرا سوچو فیصلہ کرو او جڑے حسین تو قربان ہوئے نا دین واسطے او جڑے 8 یا 9 سن نا بابا جی تے انہاں دی جڑے گھٹ تو گھٹ عمراں سن نا کسے دی 70 سال سی تے کسے دی 75 سال سی ہون پھر فیصلہ تو کردا رہے کہ او کنی محبت کردے سن نواسہ رسول نال کتنا پیار کردے سن میرا مولا حسین نال تو میرے آقا علیہ السلام دے غلاموں گل مک گئی 8 یا 9 میں کیا بابا کربلا وچ میرے مرشد پیر علی دے 9 پتر انہیں کہا پھر میں نو گنوا اور میں تانوں گنواواں میں جٹ بندہ حساب میرا بڑا کمزور میں نہ لین لگا تے تسی انگلاں تے شمار کرو اگر کوئی کٹ ہو جاوے نہ 9 چو پھر مینوں دسیا جے میں میاں صاحب کول پوچھ انہاں نو یاد نے پورے میں انہاں کول پوچھ کے تے تانوں دساں گا نہیں اگر پورے ہو جاویں تے پھر سبحان اللہ میرا حق بندا ہے بولنا ہن توجہ میرے آقا دے غلاموں کربلا دے وچ صرف 2 پتر نہیں شہید ہوئے میرے مولا حسین مولا علی دے سنو مولا علی دے 9 پتر کیڑے کیڑے ایک دا نام سی محمد الاوسط بن علی جنوں اصغر بن علی بھی آکھیا جاندا ہے محمد الاوسط بن علی اے بھی کربلا وچ شہید ہویا ہے علی دا پتر ایک دا نام سی ہن سجے کھبے ویکھنا ایک دا نام سی محمد الاوسط بن علی پھر دوسرے دا نام سی ابو بکر بن علی اے گلاں بڑیاں گھٹ لوگ دس دے نے تے میں تانوں دس رہا ہن تہاڈی مرضی ایک دا نام سی محمد الاوسط بن علی دوجے دا نام سی حضرت ابو بکر بن علی تیجے دا نام سی حضرت عمر بن علی تے چوتھے دا نام سی حضرت عثمان بن علی تے پنجویں دا نام سی حضرت عبداللہ بن علی تے چھٹے دا نام سی حضرت جعفر بن علی تے جناب والا اگے پھر آپ شمار کرو ایک دا نام سی عبید اللہ بن علی پھر ایک دا نام سی عباس بن علی تے ایک دا نام سی مولا حسین بن علی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدریہ شبیر بھائی ترنمت نصر میرے واسطے ساؤنڈ ہکو جیاں چلے نا تاں دیئے چاس تسی انہوں ایکو ڈیلے برابر کھول کے رکھو تا میرے آقا دے غلاموں گل سمجھ آئیے نہیں بولے تسی پچا گئے ماشاءاللہ میں من لیا ڈاکٹر صاحب نور الامین صاحب تسی ادھر آن دیو نا خیر پر ملیاں ادھر دی محبت ویکھ دیو پر میں تواڈے پنڈ والے ناراض نہ ہوئے میں من گیا بھی تواڈے سیمنٹ دے میدے نے میں مان لیا اللہ پاک انہوں سلامت رکھے میں مان گیا بھی تواڈے سیمنٹ دے میدے نے کہ میں انہا زور لایا میں انہا کچھ پڑھیا پر تسی ٹاس تو ماسی نہیں ہوئے چلو ساڑی حاضری ڈاکٹر صاحب اور دی بڑی خصوصی کاوش نال نہ بھائیاں نے بڑی محبت بڑا مسلسل رابطے بڑا پیار کردے نے ایڈی اعلیٰ محفل بنا چھڈی نے اور بس میری آخری گل تے میں پھر تہاڈا ذوق پڑھن لگا حضرات محترم اے مینوں دسو اے تسی جو محفل سجائیے سارے آئے بیٹھے ہو مولا حسین دی محبت ہے اوئے اوئے بچے اوئے بیٹھ جاؤ ڈاکٹر صاحب اللہ معافی اسی گھروں بھی بالاں دے اکے ہوئے آنے پر تواڈے بال ڈاڈے نے چلو خیر خیر ہے یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی میرے بل ویکھو حضرات محترم میں پوچھنا تسی بیٹھے ہو سارے میرے بھائی جوان بزرگ کیوں بیٹھے ہو اس ساڈے دل وچ حسین دی محبت ہے تے اسی ذکر حسین سنن واسطے بیٹھے ہیں میرے بل ویکھو میں تواڈے کول پوچھنا تواڈے دل وچ حسین دی محبت ہے تے جیڑا حسین دا
یار ہوئے تے تواڈا ساڈا او سجن ہوئے گا نا. او جڑا حسین دا یار ہے, جڑا حسین دا پیارا ہے تے ساڈا بھی پیارا ہے. سرائکی وجہ سے جڑا حسین دا سجن ہے او ساڈا بھی, بولو بولو, جیندا سجن ہوئے ساڈا بھی سجن ہے. تے جڑا حسین دا دشمن ہوئے ساڈا بھی, بولو بولو ذرا سجے کھبے وے کے, جڑا حسین دا دشمن ہوئے ساڈا بھی. اچھا ہن میں تانوں آکھاں, میں آکھاں تانوں کہ اللہ تانوں پتر دے تے تسی اپنے پتر دا نام رکھنا ہے یزید, رکھو گے؟ بولو کیوں؟ جواب آئے گا حقانی صاحب مر جاواں گے پر دشمن دے نا تے پتر دا نا نہیں رکھاں گے. میں کہ تیری انی غیرت ہے اور تو دشمن دے نا تے نا نہیں رکھدا پتر دا, تے مولا علی اپنے پتر دا نا رکھیا ہے ابو بکر. اب صاحب مول پانا جے, میں کیا حضرت ابو بکر رکھیا, حضرت مولا علی سرکار نے پتر دا نا رکھیا حضرت عمر, پتر دا نا رکھیا عثمان. پتہ لگیا مولا علی نو ابو بکر نال سی محبت, ابو بکر سی علی دا یار, پتر دا نا رکھیا ابو بکر. عمر سی علی دا یار, پتر دا نا رکھیا عمر. عثمان سی یار, پتر دا نا رکھیا عثمان. وہ دشمناں دے نا پتراں دے ناواں تے نہیں رکھے جاندے, پتراں دے نا او رکھے جاندے نے جنہاں نال پیار ہوندا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری. بس مسئلہ سمجھ آ گیا, اللہ راضی ہوئے. یہ میری کوشش ہے میں پورے پاکستان دے اندر, اس دن میں ٹائم نہیں سی ملیا, میں پوری گل نہیں کر سکیا. آج میرے کو بڑا ٹائم ہے تو میں کہ میں مسئلہ سمجھا لواں تاکہ کسی نو سمجھ آ جائے. اللہ پاک تجھے محبت سلامت رکھے. پتہ لگیا جی میں صحابہ اہل بیت نال محبت کر دے سان نا, انج اہل بیت بھی صحابہ نال محبت کر دے سان. تے اللہ پاک نے اہل بیت نو بڑا شان دیتا ہے. تے انشاءاللہ اس موضوع تے پھر میں تھوڑا جا کدے موقع بنیا نا پھر میں تانوں دساں گا کہ اہل بیت کون کون نے. اہل بیت اوریجنل, بلکہ انجا کھاں اہل بیت پھر میرے نبی نے کینوں کینوں شامل کیتا ہے تے کیڑے کیڑے میرے نبی دے قریبی نے, وہ پھر میں تانوں پھر کدے آ کے دساں گا. الحمدللہ اللہ پاک دا لکھ احسان ہے ساڈے اوتے. اسی او عقیدہ رکھنے ہاں, ساڈے عقیدے تے ضد نہیں. الحمدللہ اساں نبی دے صحابہ دے بھی نوکر ہاں, نبی دی آل دے بھی نوکر ہاں. اللہ نے صحابہ نو بھی اگر شان دیتی ہے نا تے میرے سونے آقا علیہ السلام دے صدقے نال دیتی ہے. اہل بیت اطہار نو بھی اگر اللہ پاک نے شانہ دیتی ہیں تو میرے سونے آقا علیہ السلام دی محبت اور آپ دی نسبت دا صدقہ اللہ نے شانہ عطا فرمایا ہے. تو اس واسطے جنو جنو بھی میرے نبی نال نسبت ہے اللہ پاک نے انہوں نے شانہ بلند فرمایا ہے. آؤ ذرا میں دساں جو اہل بیت اطہار نو اللہ نے حضور دا صدقہ شانہ کیویں دیتی ہیں. ذرا ایک دفعہ دب کے اونچی بولو سبحان اللہ, سارے بولو سبحان اللہ. اللہ اللہ امام الانبیاء دی ذات غلاموں, میری ملت دینو جوانوں, میرے بزرگوں, میرے بھائیوں, سونی محفل سجاون والے تجھ پاوراں لی آواز نہ برابر لا چھڈو باقی ٹھیک. میرا اصل خارج چوتھے کالے تے مجبوری ہے میری. اللہ اکبر. میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں. آؤ ذرا توجہ کرو. میں آکھیا جنوں وی عزت ملی ہے میرے نبی دے صدقے ملی ہے. اچھا مولوی صاحب, قاری صاحب, گل سمجھ نہیں آئی, ذرا سمجھاؤ. آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں مدینہ طیبہ مدینہ طیبہ مسلمانوں شاک لوگ مدینہ طیبہ
مسجد نبوی میرے آقا علیہ السلام دے غلامو توجہ فرماونا ڈاکٹر صاحب خصوصی توجہ اللہ پاک تانوں سلامت رکھے بڑا پیار کر دیو اہل بیت اطہار دے نال مسلمانوں میں آکھے مدینہ طیبہ دی سرزمین مسجد نبوی یا اللہ جڑا اچھی بولے ہی سال مسجد نبوی دی نماز نصیب فرما اللہ اکبر میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں میں پیادہ مسجد نبوی تیرا میرا نبی مسلمانوں ایڈو نبیان دا سردار بیٹھا ہویا ہے ایڈو ولیان دا سردار بیٹھا ہویا ہے ایڈو میرا سونا مصطفیٰ بیٹھا ہویا ہے سامنے میرا سونا مرتضی بیٹھا ہویا ہے ایڈو نبی بیٹھا ہویا ہے ایڈو علی بیٹھا ہویا آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں مسلمانوں اج سامنے علی بیٹھا ہے ڈاکٹر صاحب ایڈو میرا سونا نبی بیٹھا ہے توجہ کرو مسلمانوں اج میرا سونا نبی علی دے چہرے نو تک کے ویکھ رہا ہے نبیاں دا سردار ویکھ رہا ہے میرے آقا علی دا چہرہ ویکھ رہا ہے مسلمانوں جدو میرے نبی نے علی نو ویکھے آئے کہ میرے آقا مسکران لگے نے میرے آقا مسکران رہے نے مسلمانوں جدو سونے علی دی نگاہ پئیے حضور دے چہرے ہوتے میرے نبی علیہ السلام دے غلاموں توجہ فرماونی ہے جنا میرے سونے علی نے ویکھیا اج نبی پاک مسکرا رہے نے ڈاکٹر صاحب علی پاک بولے یا رسول اللہ میرے ماں باپ تواڈے قدماں تو قربان ہو جاواں کملی والے سونے لجپالا آج کوئی بکھری مسکراہٹ ہے آج کوئی بکھرا پیار ہے آج تواڈی مسکراہٹ وچ سونے رنگ عجیب ہے یا رسول اللہ آج تواڈی مسکراہٹ وچ پیار وکھرا ہے آج تواڈی مسکراہٹ وچ سونے اے آقا محبت وکھری ہے میرے آقا فرماندے نے علی او کیویں آج سونے آج کوئی عجیب مسکراہٹ ایڈی پیاری ہے سونے میں اج تک نہیں ویکھی تسی اتنا کیویں مسکرا رہے ہو میرے آقا فرماندے نے یا علی سارے نہ بولو جڑے یا من دے ہو اوہی بولو جڑے علی من دے ہو اوہی بولو مسلمانوں میرے آقا دے غلاموں کون علی میں جملہ پڑھ چھڑنا ہے مسلمانوں میا درانا دیسی دے ڈال دے گھیوے چ فرق میاں صاحب دیسی دے ڈال دے گھیوے چ فرق ٹیبل دے پانی تے سیوے چ فرق علی دا منکر جیڑا حقانی یا ماں چنگی کہنی یا پیوے چ فرق اللہ اکبر میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں مسلمانوں کون علی ایویں سامنے بیٹھا ہے ساڈی کول جاگی رہ پاک آلیا تے ساری عزت تے شان علی احد بدر یا والخیبہ مارا ہر میدان علی جے کو ہر کوئی شیر خدا آنکھیں او شیر جوان علی ہے دین ایمان اسا سنیا دا ساری جندت جان علی ہے آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا دی بارگاہ دے اندر میرا سونا علی آدھا یا رسول اللہ سونے آج کوئی بکری مسکراہٹ میرے آقا فرما دینے یا علی انہیں تھوڑی دیر پہلے میرے کول جبریل آیا ہے میرے کول جبریل آیا ہے
کے آخدا ہے سونے اللہ سلامی دیندا ہے اللہ پیغامی دیندا ہے۔ آؤ مسلمانوں میرے آقا دے غلاموں تو سمجھ آ رہی ہے؟ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا فرمایا یا علی ہن میرے کول جبریل آیا ہے، جبریل آ کے مینوں سلام ہی دیندا ہے، رب دا پیغام ہی دیندا ہے۔ یا رسول اللہ اور رب نے پیغام کیڑا دیتا ہے؟ ہن اگر جاگ دے بیٹھے ہو تو میں کوشش کردا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں کملی والے آقا نے فرمایا اے علی یا علی جبریل مینوں آ کے اے بشارتاں دتیاں، جبریل مینوں آ کے دسیا ہے سونیا اللہ رب العالمین تہاڈا بھی شان بلند فرمایا ہے، علی دا شان بھی بلند فرما چھڈیا ہے۔ اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میرے نبی نے فرمایا یا علی جبریل اللہ دی طرف 6 فضیلتاں لے کے آیا ہے۔ یا رسول اللہ کیڑیاں کیڑیاں فضیلتاں نے؟ میرے آقا فرماندے نے اے یا علی جی سونیا فرمایا 3 فضیلتاں نے جیڑیاں میرے وچ بھی موجود نے تے تائیں علی وچ بھی موجود نے۔ اے علی انہاں فضیلتاں وچ تو بھی میرے نال شریک ہے۔ یا رسول اللہ سونیا بات فرمایا جبریل پھر اے مینوں دسیا ہے 3 فضیلتاں او نے بے شک میں نبیاں دا سردار ہاں پر میں نبیاں دا سردار ہو کے اے علی تینوں بشارت دینا اللہ پاک نے میری محبت دا صدقہ 3 فضیلتاں تینوں تے چھڈیاں نے جیڑا میں محمد مصطفیٰ وچ بھی کوئی نہیں۔ اونج تے میرے نبی وچ ہر شان ہے لیکن فیصلہ کریو ہاشمی برادران اللہ تہاڈے رزق وچ برکت عطا فرمائے، اللہ تہاڈا محبت سلامت فرماوے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں ہن ذرا توجہ کریا جے گل مک گئی میری تے میں اگے چلنا ہے۔ اج میں مصائب نہیں پڑھنے صرف میں فضیلتاں دے شاناں تے جشن پڑھنا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرا زور لگ رہا تھوڑا جا تساں میرے نال بولو چا اللہ اکبر۔ میرے نبی دے دیوانے پروانے بیٹھے ہو مسلمانوں میرے نبی نے فرمایا یا علی 3 فضیلتاں اون جنہاں وچ تو بھی میرے نال ہے پر 3 اون جڑیاں میرا صدقہ رب نے تینوں عطا فرما چھڈیاں نے۔ علی ہاتھ بن کے آدا یا رسول اللہ آقا او کیڑیاں 3 فضیلتاں نے کہ سونیا جنہاں وچ میں علی بھی تواڈے نال شامل ہاں۔ او سنو سنو اس علاقے والے ہو میرے سونے نبی نے فرمایا یا علی انہاں جو پہلی فضیلت شان ہے جنت دا خالق اللہ، جنت دا خالق اللہ، جنت دا خالق بولو جنت دا خالق۔ میرے آقا فرماندے نے یا علی اللہ پاک جنت دا خالق پر رب نے جنت آپ بنائی ہے، بناون والا رب ہے پر رب نے مینوں او دا مالک بنا چھڈیا ہے۔ فرمایا اے علی جنت دا مالک میں مصطفیٰ ہاں پر جنت تقسیم کرن والا رب تو علی نو بنا چھڈیا ہے۔ آؤ فرمایا میرے آقا دے غلاموں کملی والے آقا فرمایا یا علی قیامت والے دن جنت دیا ٹکٹاں تو علی تقسیم کرے گا۔ مسلمانوں اے بھی گل یاد رکھو علماء فرما دے نے میرے نبی نے فرمایا یا علی قیامت والے دن جنت دیا ٹکٹاں تو تقسیم کرے گا لیکن جنت دی ٹکٹ اس بندے نو دیویں جند دل وچ میرے ابو بکر تے عمر دا پیار ہوئے گا۔
اللہ اکبر میرے آقا دے غلامو اگلا جملہ سنو میرے آقا فرماندے نے یا علی پہلی فضیلت جنت دا مالک رب مینوں بنایا ہے پر بنڈان والا تو ہوئے گا یا رسول اللہ دوسری کیڑی فضیلت اونچی بولو سبحان اللہ آؤ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میرے آقا فرماندے نے یا علی یہ دوسری فضیلت ہے سونے آؤ کیڑی ہے فرمایا حوض کوثر بنایا اللہ ہے اللہ حوض کوثر مینوں عطا فرما چھڑیا ہے اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں کملی والے آقا نے فرمایا ڈاکٹر صاحب راضی بیٹھے ہو ہاں ٹھرے تو پھر بولو سبحان اللہ آل بیت دی محبت دے دیوانے بیٹھے تو پھر دل نال بولو سبحان اللہ او میں قربان جاواں تہاڈا محبتاں نو سلام تہاڈے پیار نو سلام ہاشمی برادران ہر واری تہاڈا پیار وکھرا ہوندا ہے حافظ صغیر صاحب انہاں دا پیار کچھ وکھرا ہے ہر ویلے رب تے راندے نے مسلمانوں انہاں دا پیار اگلا جملہ میرے آقا فرماندے نے یا علی اللہ پاک نے حوض کوثر مینوں عطا فرمایا ہے پر او دے حوض کوثر دے جام تقسیم کرن والا رب تے علی نو بنا چھوڑیا ہے فرمایا حوض کوثر میرا ہے پر پلان والا تو علی ہوئے گا میرا اللہ جڑا دل نال ہون بولے قیامت والے دن حوض کوثر دے جام نصیب فرما اللہ اکبر تھو یا رسول اللہ سونے او تیسری فضیلت کیڑی ہے جے دے وچ میں بھی تواڈے نال شامل ہاں ایسے علاقے والے ہو میرے سونے مصطفیٰ فرماندے نے یا علی جی سونے فرمایا جدا قیامت دا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا میرے آقا فرماندے نے اللہ مینوں لواء الحمد جھنڈا عطا فرماوے گا یا انجا کھا فرمایا لواء الحمد جھنڈا اللہ علم مینوں عطا فرماوے گا پر علم نو اٹھان والا تو علی ہوئے گا یا علی وہ علم میرا ہوئے گا اٹھان والا تو علی ہوئے گا فرمایا اے تین فضیلتاں ہے یا علی جنہاں وچ تو میرے نال شامل ہے مسلمانوں محبت والی اکھاں وچوں آنسو آ گئے میرے علی دے میرے نبی دے قدم چوم کے عرض کردا ہے آقا ہن او دسو او فضیلتاں کیڑیاں نے جنہاں وچ تسی میرے نال شامل نہیں تہاڈا صدقہ رب او مینوں کلیاں عطا فرمایا او جوانو میں قربان جاواں میرے آقا فرماندے نے پیارے علی جی سونے عقل ہوے شعور ہوے ہر بندے دا کم نہیں علی دا ذکر سننا ہر بندے دا کم نہیں علی نو مننا شاہ جی عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ تو دور ہوئے عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ تو دور ہوئے علی کو منن دی ہکا شرط ہے جو پیو دا پتہ ضرور ہوئے واہ بھائی واہ کیا بات ہے تانے سوکری اس پنڈا لے ہو میں بڑا راضی ہاں رات 12 بجے تک تسا جاگ دے بیٹھے ہو میرے محبتاں جت گئیاں انشاءاللہ یادگار محفل بن گئی قبلہ سید نور الامین صاحب مسلمانوں میرے آقا دے غلاموں میں قربان جا کملی والے آقا دی بارگاہ دے اندر میرا علی دے سونے آقا او کیڑیاں تین فضیلتاں نے آقا جنہاں وچ میں کلا علی ہاں صدقہ رب مینوں عطا فرمایا فرمایا یا علی سونا انہاں جو پہلی فضیلت ہے بیٹی میری ہے گھر والی تیری ہے فرمایا یا علی فاطمہ الزہرا اے بیٹی میری ہے میرا
صدقہ رب نے انہوں شان دیتا ہے اللہ جنت دیا عورتاں دا سردار بنا چھڑیا ہے فرمایا کسے نبی دی بیٹی نو فضیلت نہیں ملے جڑی فاطمہ تو زہرا نو ملی ہے فرمایا یا علی پھر مبارک ہوئی او زہرا بیٹی میری ہے گھر والی رب تیری بنا چھوڑی ہے اے فضیلت تیری گھر والی جنت دے عورتاں دی سردار یا رسول اللہ دوسری کیڑی فضیلت موک گئی میری بات جت گئے ہو بھاوی مسلمانوں علی دی اکھاں وچوں آنسو ہے شکرانے دے مسلمانوں دوسری بار ادے یا رسول اللہ سونے ہن مینوں اے تے دسو او دوسری کیڑی فضیلت ہے یا رسول اللہ جڑی میرے وچ اللہ نے تواڈے صدقے عطا فرمائی ہے فرمایا اے میرے علی حسن حسین نواسے میرے بیٹے تیرے حسن حسین نواسے میرے پر میرا صدقہ رب نے انہاں نو جنت جواناں دا سردار بنا چھڑیا ہے جنت جواناں دے سردار ہوئے اے اللہ کسے نبی دے نواسیاں نو شانہ نہیں دیتیاں اے میرا صدقہ حسنین کریمین اللہ نے شانہ دیتیاں او نواسے میرے پر بیٹے تے علی دے او جنت سردار مسلمانوں میرے آقا دے غلاموں علی پاک ہاتھ چمدن قدم چمدن یا رسول اللہ تیسری کیڑی فضیلت ہے فرمایا یا علی میں نبیاں دا سردار میں تمام نبیاں دا سردار میں کائنات دا والیاں رب نے میرا صدقہ کائنات بنا چھڑی ہے فرمایا یا علی میں نبیاں دا سردار ہو کے میں سسر تیرا تو دماد میرا ہے اللہ اکبر دا کسا بڑی مہربانی پنجتن راضی ہوئے فرمایا یا علی تیرا سسر میں ہاتھ میرے سسر تیرے سامنے نے فرمایا اے فضیلت رب تے علی نو عطا فرما چھڑی ہے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں حضرت مولا علی سرکار قدم چم کے یا رسول اللہ سونیا آقا تواڈی وجہ ہے تواڈا صدقہ ہے اللہ نے مینوں شانہ دتیاں آقا نواسے تیرے ہوئے بیٹے میرے ہوئے یا رسول اللہ بیٹی تیری ہوئے گھر والی میری ہوئے تے نبیاں دا سردار میں علی دا سورا ہوئے فرمایا علی اے فضیلتاں کسے نو نہیں ملیاں جڑا رب نے تے علی نو عطا فرما چھڑیاں وہی واسطے میں ہدارانا او پڑھدا قصیدہ حق دے ولی دا او پڑھدا قصیدہ حق دے ولی دا اللہ راضی ہوئے جوانیاں مانو یار بڑا سونا مول پا چھوڑ وے ایڈی عالم محفل بن کے وزن کرائے ودے انصاف کرائے ودے او پڑھدا قصیدہ حق دے ولی دا او پڑھدا قصیدہ حق دے ولی دا او سر مل کے مارو نعرہ علی دا جند ہاتھ ٹھیک ہو علی دے نام دے ہاتھ چاہ کے بولے تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری او پڑھدا قصیدہ حق دے ولی دا زہرا دا شوہر پیرا دا پیرے میں کیا دساواں او کتنا امیر بڑی مہربانی بابا اللہ راضی ہوئے اے زہرا دا شوہر پیرا دا پیرے میں کیا دساواں او کتنا امیر سارے جہاں تے
ہو قبضہ علی دا پڑھدا قصیدہ حق دے ولی دا اور راضی بیٹھے ہو آؤ مسلمانوں اللہ رب العالمین دا قرآن فرمیندہ ہے فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا اگر قرآن سن کے ہاں ٹھرے کا جوسی نہ کرو اونچی بولو سبحان اللہ علیہ الصلوۃ والسلام دے غلامو جتنا بڑا مقام ہوندا ہے اتنا بڑا امتحان ہوندا ہے مسلمانوں اللہ نے شان اتنا عطا فرمایا ہے جب مولا حسین نے کربلا دے اندر امتحان بھی عظیم دے چھوڑیا ہے آؤ مسلمانوں چلو میں تا بس پیا کردا ہوں پر قبلہ علامہ صاحب شاہ صاحب فرمائے تھوڑا جہا کربلا پڑھو جب میرے حافظ صاحب دی فرمائش اے مینوں رات دے نہ دے لازمی پڑھنا ہے آنکھوں تا میں پڑھدا جلا مسلمانوں تقریراں تے تساں سن دے راندے ہو نیٹ تے بھی سن دے ہو مسلمانوں یوٹیوب تے سن دے ہو لیکن آؤ میں پڑھدا جے مسلمانوں جڑے ویلے میرا سونا حسین کربلا میرا امام کربلا ہے عاشق لوگ آدن کربلا دی زمین میرے حسین لال بولی ہے اج میں مسئلہ دی ونڈ کرنی ہے میں فیصلہ دے تواڈے کول چھوڑنا ہے مسلمانوں میرا امام ہے کربلا دی زمین لیے آدھی آمن والے تو کون ہے میرا امام فرمائے دے کربلا نہیں جان دی میں حسین اس آکھیا کیڑا حسین فرمایا میں او حسین جندا نانا نبیاں دا سردار میں او حسین جندا بابا ولیاں دا سردار شاہ جی میرا حسین دے کربلا میں او حسین جڑا خود جنت دے جواناں دا سردار میں او حسین جدی اما جنت دے عورتاں دی سردار کربلا دی زمین دی حسین والی تھا تیرے نالا فرمایا کیوں حسین تے کو مشورہ دے دی ہاں تے پردیسی تیرے لانا میں جہاں دکھ تکلیفاں دے اتھا پن آرام دی جانا تو امیر لطیف نظر دا ہے اتھا پن آرام دی جانا میری آبادی نا ممکن ہے تو بھی قسمت کو ازمانا آپ صغیر صاحب ہوں راضی ہو میں دا جواب ہی پڑھنا ہے اللہ تو دے ہنجو قبول فرمائے مسلمانوں میرا امام فرمائے دے کربلا تو میں نو نہیں جان دی میں مسئلہ ہی تو آگا پڑھنا چاہنا لیکن ایک جملہ میں پڑھنا ہے میرے دوستہ حکم فرمایا ہے اللہ راضی ہوئے اللہ تو دے ہانسوانو قبول فرمائے مسلمانوں میرا امام مسکرا پہ فرمایا کربلا کانا کی چانی ہے اسا کیا حسین بڑے بڑے عاشق ہیں بڑے بڑے بہادر ہیں پر میرے کو ڈر کے لنگ گئے کسے دیرے نہیں لائے کسے میں نو آباد نہیں کیتا تو بھی پردیسی ہیں واپس والا جا میری آبادی ناممکن ہے ڈالے ہو میرا امام فرمے دے کربلا گھبرانا اوسا کیا ہو کیوں فرمایا او میں ہو رہا جڑے چھڑ گئے او رہا وادی او کی میں فرمایا او رسدا کرہن جڑ چھڑ گئے میں تاجر ہاں جنت دا ایتھ نوری محال تیار کرے سا ہر رشت تار دیا رد دا دین ہمیں دے زہر توڑے میں نو موقع دے
خدمت دا جڑا ریت تیری وچ خون رلائیوں ماں والا رنگ دیکھی قدرت دا میرے امام کربلا نو جواب دیتا ہے حافظ صاحب کئی بندے سوال کر دیں بھلا حقانی صاحب انجھے گلنا کر دیو زمین دے کن کوئی نہیں زمین دی زبان کوئی نہیں ایک کی میں بول سکتی ہے کہ میں سن سکتی ہے میں جملہ جوانہ واسطے پڑھنا ہے میں صدات دعا لونی ہے میں عقیدہ دیونا ہے من نہ من تیری مرضی میں پڑھ کے ٹر جاونا ہے مسلمانوں ان لوگ آدن بھلا کربلا دی زمین کی میں بول دیئے میں کہ میں تینوں دلائل دیوا تینوں میں جناب والا آؤ مسلمانوں مدینہ طیبہ جاگو جاگو میرے بھائیو جملہ سنو مدینہ طیبہ مسلمانوں میرے آقا دے غلاموں حضرت عمر دی خلافت دا دور اللہ راضیوں ہے میں کہ حضرت عمر دی خلافت دا میاں صاحب دور مسلمانوں بڑھڑی آرات ہے سیاہ زادی نہیں غریب ہے بیوہ عورت ہے مسلمانوں اے جناب والا تیل لے کے آ رہی ہے انہوں ٹھٹا لگے آئے ڈگ پئیے زمین دیوے تیل روڑ گیا ہے مسلمانوں سوٹی دے سہارے او کھونے والے ہوں اے روندی روندی میرے عمر دے کول گئی ہے میرے پاک عمر دے کول جدو پہنچیے آپ نے دیکھیا سلامت رہو بھائی جان آپ نے فرمایا اماں کہیں مارے آئے کسے دکھایا آئے آدھی عمر میں نو کسے نہیں مارے آئے میں نو کسے نہیں دکھایا فرمایا بات رو کیوں روئی ہیں انہیں آکھیا عمر میں غریب میں بیوہ میں بڑی مشکل نال پیسے جمع کر کے تیل لے کے آ رہی ہوں میں نو ٹھٹا لگے آئے میں ٹک پئیاں بابا سلامت رہو اللہ راضی ہوئے بڑی مہربانی میں تو محبتہ تے بڑا راضی ہوں حق ادا کیتی بیٹھے ہو مہمان نوازی دا اللہ راضی ہوئے میرے بھائی ہو اللہ ہی پنڈ والے کو حضور دا سچا غلام بڑا ہے توجہ مسلمانوں آدھی عمر میں ڈگ پئیوں میرا تیل روڑ گیا ہے زمین میرا تیل پی گئی ہے تو وقت بادشاہ ہے چل میں نو زمین کرو تیل لائے دے نہیں بولے تو ساں مسلمانوں میں قربان جاؤں میرے آقا علیہ السلام دے غلاموں میرے پاک عمر دی بارگاہ دی اندر عورت عرض کر دیئے عمر زمین کو تیل لائے دے میں نہیں پڑھیا میں نہیں سنیا جو میرے عمر نے آکھیا اماں میں کوئی انجینئر تا نہیں میرے کو کوئی پیٹرول پمپ والے مشینہ تے نہیں میں کوئی سائنسدان تے نہیں میں تینوں زمین جھکی میں تیل کٹ دے وہاں اے نہیں آکھیا اماں پیسے لائے لائے اور تیل لے لویں نانا او عمر آئی او عمر آئی او عمر آئی میرے آقا علیہ السلام دے غلاموں میں قربان جاواں آپ نے اے نہیں آکھیا اماں اگلے جملے جڑے میں پڑھنا اللہ کرے تانوں سمجھ آ جائے آپ نے فرمایا اماں رونا چال کتھے زمین تیرا تیل پی گئی کدہ بولے سو پتہ نہیں گھر جا کے بول سو اللہ راضی ہوئے میاں صاحبان مسلمانوں میرے پاک عمر نے فرمایا اماں چال توجہ مسلمانوں بڑھڑی عورت ہاتھ میں سوٹی لے کے اگے جا رہی ہے 22 لاکھ مربع میل دا بادشاہ پیچھے پیچھے ڈاکر صاحب ٹر رہے آئے او ذرا سوچو ساڑھے نال تے اج دا چیئرمین ٹر کے راضی نہیں او 22 لاکھ مربع میل دا خلیفہ او 22 لاکھ مربع میل دا بادشاہ مسلمانوں اس بڑھڑی عورت دے نال پیا جاندا ہے چلدا جوانو جاگو جاگو جڑا میں جملہ دیونا چاہنا میں فیصلہ تو دے ہاتھ دے اندر مسلمانوں جڑے ویلے پہنچے اس جگہ دے عورت رک گئی ہے آپ نے فرمایا اماں رک کیوں گئی ہے انہیں آکیا ایتھے ڈگیاں ایتھے زمین میرا تیل پی گئی ہے میرے عمر ویکھیا جگہ سک گئی ہے خشک ہو گئی آپ نے جو درہ لہرایا ہے گلہ تو نے فیصلہ تو کری مسلمانوں آپ نے فرمایا زمین چھیتی کار اس اماں دا جڑا تیل رڑیا ہے انہوں بار کاڈ ورنہ عمر تینوں درے مارے گا اللہ اگر
جملہ اگلی لین یہ ایک روایت میاں صاحب دوسری روایت شاہ کنج فرما دینے یہ گل اللہ واسطے پلے بن لاؤ چکا لے آؤ مرد عورتہ پلے بن لاؤ آپ نے فرمایا اے زمین جلدی کار اس اماں دا جڑا تیل رڑیا ہے پار کاٹ ورنہ اسے جگہ دے میں عمر کسے بے نماز نو دفن کر دیواں گا کبڑیج گئے ہو ناراض ہو گئے میرے عمر نے فرمایا اے زمین جلدی کارے سما دا تیل بار کاٹ ورنہ میں کسے بے نمازی اس جگہ تے دفن کر دیاں گا عاشق لوگ فرما دینے میرے عمر جدو اے فرمایا زمین کمبن لگ پئی ڈاکٹر صاحب او ذرا سوچو پتہ لگیا بے نمازی کولوں زمین بھی پناہ منگ دی ہے اجے میرے عمر دا جملہ پورا نہیں ہویا مسلمانوں تیل دا چشمہ جاری ہو گیا ہے میرے عمر فرما دینے اماں جتنا تیرا حق آئی اپنا حق پامی زیادہ نہ ڈاکٹر صاحب جدو میں پڑھیا میں سچیندہ بھی بدا پورے پاکستان دے اندر سبا کی دیندہ جاندہ دا قبلہ نور سائل میں یہ کو جاتا ودا او دنیا والے ہو فیصلہ کرائے میں بڑی محنت نال بیٹھا پڑھدا مسلمانوں میں سوچیا میں کہ جڑا عمر مدینے دی عام عورت دا حق زمین نو نہیں کھان دیندا عمر نبی دی بیٹی دا حق کیویں کھا سکدا ہے نہیں بولے تو سب پچا گئے ہو ہائے میرے زور لاواں تو صدقے تے تواڈے پچاواں تو صدقے اللہ اکبر میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میں قربان جاواں میں پڑھیا میں سوچیا جیڑا عمر عام عورت سیازادی نہیں نبی دی بیٹی نہیں عام عورت ہوئے مدینے دی عام انجا کھان دیہاتی عورت ہوئے مسلمانوں او دا حق میرا عمر زمین نو نہیں کھاون دیندا سنیا دا کیتا ہے عمر نبی دی بیٹی دا حق بھی نہیں کھا سکدا ایتھے کر میں جملہ پڑھنا ہے میں کہ او لوگوں کیوں لوگاں نو گمراہ کر دے او تسا 26 کھجوراں یا 13 کھجوراں دا 1400 سال تو عوام نو جناب والا تسا بے وقوف بنایا ہویا ہے میں کہ جناب والا اے او گھرانا ہے اکے کیڑا گھرانا ہے میں کہ انہاں کو نہ کھجوراں دی لوڑ نہیں انہاں دے محتاج نہیں اکے قاری صاحب او کوئی توجہ میرے وال جملہ لکھے تے تولن والا ہے میں کہ لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے نہیں بولے تو سا بولو ذرا ڈاکٹر صاحب میاں صاحب لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے اس در کی غلامی بھی بادشاہی سے بڑی ہے بڑی مہربانی بابا اللہ راضی ہوئے ڈاکٹر صاحب تجھے محبتانو سلام جت گئے بو گئی میری بات اللہ اکبر اللہ محفل بان گئی تو یادگار محفل بان گئی مسلمانوں پوری دنیا سن رہی ہے اس محفل نوجوانوں جوانیاں مانو بزرگوں اللہ تجھے عمر دراز فرمائے لجپال گھرانا ہے حافظ صغیر صاحب جملے دا مول تسا لاونا ہے پاونا ہے چس لینی ہے مسلمانوں میرے ول غور کرو لجپال گھرانا ہے نگینوں کی لڑی ہے اس در کی غلامی بادشاہی سے بڑی ہے ارے تم نے چند کھجوروں کا بنا رکھا ہے ڈرامہ ارے جنت تو زہرا کے قدموں میں پڑی ہے رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت حسین تا حضرات محترم اگلا جملہ سنو میں یہ کو جا کھنا چاہنا جڑا میں حوالہ دیونا چاہنا اگر مدینہ دی زمین میرے عمر دی گل سن سکدیے کربلا دی زمین میرے حسین نال کلامی فرما سکدیے اللہ اکبر کربلا دی زمین میرے امام نال بولی میرے امام جدو تعارف کروایا
نہر فرات دے کنارے خیمے لگ گئے آؤ مسلمانوں میں قربان جاواں جڑے ویلے خیمے لگ گئے آؤ جناب والا وقت گزردا گیا ساریاں گلاں میں پہلے بھی پڑھ گیا لیکن آؤ جناب والا آخر دے اندر میں پڑھنا چاہنا مسلمانوں ایک امتحان مدینے تو لے کے کربلا تک کربلا تو لے کے ایک امتحان قبلہ شام تک آکے مولوی صاحب قاری صاحب حقانی صاحب اے دسو اے پہلا امتحان دین والا کون ہے دوسرا امتحان کہیں دیتا ہے میں کہ پہلا امتحان دینا والا حسین ہے دوسرا امتحان دینا والی ثانی زہرا اکے او کیویں توجہ ہن میں پیادا بھائی بال بھرا دے سفرا دی بھائی وال سمجھ دے ہو نا بھائی وال گل سمجھ آندی ہے اللہ کرے جملے تواڈے کول برداشت ہو جاویں اللہ کرے میں پڑھ جاواں مسلمانوں میرے آقا دے غلام میں پیادا میری سین کیویں امتحان دیتا ہے کتھے دیتا ہے تے کیڑے رنگ وچ دیتا ہے اج میں تینوں دسنا ہے بھائی وال بھرا دے سفرا دیا تے پن دین سلام دے بدھ گئی دے جوڑی بی بی دین کتے او گھن نصرت دین دی آدھا گائے پاوے کربل ظلم دا مرکز تے موقع شام چو ظلم دی حد گئی کربل دی ہر قربانی تو تقریر زینب دی ود گئی ڈاکٹر صاحب اللہ تعالی ہنجو قبول فرمائے بڑے بڑے سن دے ہو پر جتھا میں پڑھدا پیاں کوئی مئی دا لال پڑھے تا میں کو دسائے ضرور مسلمانوں میں بل پڑھدا تجا محبت تے پڑھدا بڑی مہربانی مسلمانوں میں پڑھدا بیٹھا تواڈے تے جناب والا اثر جو نہیں تھیا کیوں نہیں تھیا او تواڈی بھین نہائی او حسین دی بھین آئی تے کو کیوں درد آویا او تیری بیٹی نہائی او زہرا دی بیٹی آئی تینو کیویں ارمان لگیا او تیری اماں نہائی آنا محمد اماں آئی تینو کیویں غم آیا مسلمانوں میں پیادا بھائی وال بھرا دے او سفران دیا تے پن دین سلام دے بدھ گئی دے جوڑی بی بی دین کتے گھن نصرت دین دی آٹھ گئی بھاوے کربل ظلم دا مرکز تے موقع شام چو ظلم دی حد گئی کربل دیا ہر قربانی تو تقریر زینب دی ود گئی ہن آکھو تا میں تقریر سنواواں مسلمانوں شام دا منظر یزید پلید دا دربار میں جملے او پڑھنے جن دے وچ غیرت حسینی نظر آونی ہے تے نال میرے اوہ چلنا ہے جن دے وچ غیرت حسینی موجود ہونی ہے شاہ صاحبان محفل سجائیے وے یاد کرے سن لوگ جو محفل ہیائی گھونا چک دے انلار آؤ میں قربان جاواں جڑے ویلے مسلمانوں میری پاک سین ثانی زہرا
پردے دے اندر یزید پلید دے دربار پہنچیے مسلمانوں پردے دے اندر میری سین جڑے ویلے داخل ہوئی ہے میری سین دے دیے کئی ویلے کرسی تے شمر کمینہ بیٹھا کئی کرسی تے خولی کمینہ بیٹھا کہیں تے ابن نمیر بیٹھا کہیں تے کوئی کمینہ عاشق دی روح تڑے پئیے برداشت کرو تا میں جملہ ڈاکٹر صاحب پڑھ چھوڑا مسلمانوں میں آدارانا کہنا زخمی نال بھر جایا کو تے میری سین دربار چ آ گئی ڈٹھے ویر دے قاتل کرسیاں تے او میری سین دی دل گھبرا گئی اور لگا پتھر جو سجاد دے سر وچہاں تے میری سین جلال چ آ گئی کر شام دی نگری خار کڈ دی میں کو چپ سجاد دی کھا گئی اللہ راضی ہوئے اللہ تو دے ہنجو قبول فرماوے یار مسلمانوں میری سین پہنچی اگلا جملہ سنا ہے اللہ اکبر یزید پلید بیمان تخت تے بیٹھا ایک بدو شراب دیاں بوتلاں بے پاسو دولت دے انبار آکھو کرسیاں دے کہیں پاسو روم دا سفیر بیٹھا ہے کہیں پاسو مصر دا سفیر بیٹھا ہے کہیں پاسو یمن دا سفیر بیٹھا ہے مسلمانوں جڑے ویلے میرے امام دا سار ڈاکٹر صاحب اس کمینے دے سامنے آئے ایک کمینے لباں تے چھڑی لئیے مسلمانوں سفیر پوچھ دن یزیدہ ایک کون ہے وہ کمینے آکھے آئے باغی ہے میرے تخت دے قبضہ کرنا چاہتا ہے اجیندہ انجام ہویا ہے میں مار چھوڑے آئے مسلمانوں جڑے ویلے ہی کمینے بغاوتی بات کیتی ہے عاشق لوگ آدن اس ویلے میرے حسین دا سار بولے آئے تو آدھا دل ہووے تا تو صحیح بولو واہ حسین مسلمانوں جڑے ویلے اس کمینے باغی دا لفظ بولے آئے زہرہ دلال تا آپ نے منہ کیتا سفیران وال ڈاکٹر صاحب وال آپ نے اپنا تعارف کروائے آنکھوں تا میں پڑھدا جلا قبلہ بڑی مہربانی فرمایا او سفیروں ایک کمینہ اے جھوٹا اے پلیت او منہ جنگلی پئی بیٹھے ان دھڑکینی سر پیا بلندے اے کوئی عام نہیں فرمایا میں حسین بنے حیدر تے میرا نانا پاک رسول مارا جلب بحرین دا موتی ہاں میری اماں زہرا بطول میرا امام دے سفیروں میں پنج تن پاک دا پھول ہاں لوگوں جتوں ملدا حق دا اصول تو جو میں سانگ حقانی چڑھ گیا پر بیعت نہ کیتی مول مہربانی قبلہ بڑی مہربانی میں پڑھدا سے تو اجے محبت تے میں پڑھدا میرا امام تارو پیا کرویندا میاں صاحب نواں جملہ میں پڑھیا تساں بڑی محبت دیتی ہے لکھیا بھی میں آپ پڑھیا بھی میں آپ میں حسین بنے حیدر تے میرا نانا پاک رسول مارا جل بحرین دا موتی ہاں میری اماں زہرا بطول میرا امام دے او یمنیوں او رومیوں او مصریوں تو سانی وے جان دے میں
पंज तन पाक दा फुल हाँ लोगो जिथों मिलदा हक दा असूल मैं सांग हकानी चढ़ गया पर बयात न कीती कबूल। बैठे या वग गए हो? अल्लाहु अकबर। मुसलमानों जेड़े वेले इस कमीने छड़े लब्बां ते छड़ी लाई। आओ मैं जड़ा जुमला पढ़ना है तकरीर ज़ैनब दी वध गई। मुसलमानों जेड़े वेले इस कमीने छड़ी लाई इन्हें वल वल बागी आखे आए। मुसलमानों मेरी सैन पर्दे दे अंदर जलाल विच आके अली दे लहजे च बोलिए किताबा मेरे को इत्थे मौजूद मैं दिखा सकदा। आदन जेड़े वेले डॉक्टर साहब मेरी सैन ज़ैनब सलामुल्लाह अलैहा बुलेंदी आई इंज लगदा हां अज अली खुद खड़ा बुलेंदा दरबार दे अंदर। इहदे लहजे विच मुसलमानों असा चेयरमैन दे सामने नहीं बोल सकदे, असा काउंसलर दे एमएनए दे सामने नहीं बोल सकदे। मुसलमानों मिंबर रसूल आई लोग जुत्तियां पा के बैठे रह गए, मिंबर दा तकद्दुस पमाल करते रह गए। ना तू बोले ना मैं बोले। वजह क्या है? मैं आदा पिया मुसलमानों असा हो रहे ओ हो रहे दरबार यजीद दा लग्या होया है। मुसलमानों मेरे आका दे गुलाम फौज भी हुंदी है मुल्क भी हुंदा है लेकिन उठा कर मेरी सैन जरा कुछ बोलिए जेड़े वेले उस कमीने यह गल कीती है मेरी सैन आदि जालिमा लपा तू छड़ी हटा ए ओ लब जिथा मेरा नाना मुहम्मद बोसे देंदा। अल्लाहु अकबर। यार वजन करे सनबदे लोग मुसलमानों उस कमीने दा चेता रले आए डिगया तख्त तले आप ही आए जेड़े वेले उठी आए आदे कौन बोलिए जिंदे लहजे कोलों मेरा तख्त कंब गया है दरबार कंब गया है। इन्हें एक बारी आख्या कौन बोलिए मेरी सैन चोपे। इन्हें दूजी बारी आख्या है मेरी सैन चोपे। इन्हें तीजे बारी आख्या है। उस वेले सानिए दहरा जवाब दीते मुल पावो तो मैं पढ़ा वजन करो तो मैं पढ़ा। मुसलमानों साजा भेणी को भी नाद होंदे भीरावां दा वड्डा नाद होंदे भीरावां दा पर भेण दा नाद वखरा। मुसलमानों आखे कारी साहबा ओ किने जेड़े वेले यजीद पलीद पुछया कौन अली दे लहजे विच मेरी सैन जवाब देंदी है ललकार के फरमाया आ मौत वेंदी मैं उजड़ी को तेरे नाल ना बोलना पौंदा मेरे तर्ज कलाम दे सुनन कीते मेरा बाबा टुर गया लोदा। तो जो मेरी सेना दे कमीने आ जे इमाम देवे इजाजत में कौन तेरा तख्त बने भोंदा। बीबी आदि मेरे बोलन दा आज मोल पौधा जे मेरा गाजी जींदा होंदा। अल्लाह अकबर। गाजी दे नाम ते हाथ गवाह बना के आखो वाह हुसैन। जिन हाथ ठीक हो ना बल बोलो वाह हुसैन। मुसलमानों मेरे आका दे गुलामों इस कमीने जरा वेले सुने आए आदे ज़ैनब तेरे हुसैन भीरा ने मेरे तख्त से कब्जा कराने की कोशिश की है। देख ले तख्त मेरा है मैं तख्त जीत गया। जड़े वेले दो तीन बार इस कमीने तख्त की बात की है मेरी सैन गल ही मुका छोड़ी है। मैं के तकरीर ज़ैनब दी वध गई आके ओ की जड़े वेले इस कमीने तख्त की बात की है आदे तख्त मेरा है हुसैन जनाबे वाला तख्त की खातिर आए मारिया गया है। आज तख्त मेरा सलामत है हुसैन तख्त नहीं मिले। जेड़े वेले बार बार कमीना तख्त की गल कर रहा है सानिए ज़हरा जवाब देंदी है तारीखी जुमला वजन करी वदा फरमाया सादे तख्त ते पाए बकवास ना कर। नहीं बोले नहीं बोले सादे तख्त ते पाए
بکواس نہ کا تے بے غیرتاں دا سردار تے سمجھ مار ویر گئے خاتون دے ڈھیلا چار بی بی آدھی ہے میری انگل دے وچوں تیری شاہی ہے خاتون دی دھی قرار تیری شام دی نگری کر غرق دیندی جے حکم دیندا سردار ہون تاری محبت تقاضا کر دیئے جو میں 2 گھنٹے ہو رہی پڑھا تو تاری محبت ایک فرق نہیں آونا لیکن میں بڑا سفر کر کے آیا تھکاوٹ بھی ہے لیکن تسی بڑی محبت دیتی ہے میں 2-4 جملے پڑھ گیا اللہ پاک میری تاری حاضری قبول فرمائے وہی پڑھوں پڑھ دیں ضرور پڑھ دیں تو حضرت محترم علماء فرماندے نے شام دے سفر دے اندر تقریر مو گئی اضافی ایک جملہ میاں صاحب حکم فرمائے میں پڑھ دا مشہور زمانہ میرا جملہ ہے بڑا لوگ محبتاں دین دے نہ دیتے حضرت محترم عاشق لوگ فرماندے ہیں کہ جڑے ویلے قافلہ چلے نا تے میری سین پردے چ بیٹھی ہے کربلا تو لے کے شام تک میری سین نے صرف 2 چیزاں دیکھی ہیں کہ مولی صاحب کیڑیاں عاشق لوگ فرماندے ہیں میری سین یا اپنے ویر دا سر وے دی رہی ہے یا امام سجاد دے اکھاں چ رات وے دی رہی ہے میری سین عاشق لوگ انجی بھی فرماندے ہیں میری سین امام حسین دا سر دے دی رہی ہے اکھیں چ نیر وہندی رہی ہے تے غازی عباس دا سر میری سین دے قدم دے داری ہے تے اکھیں چ نیر وہندا رہی ہے کوئی وکھرا پیارا بھینی بھیراواں دا اللہ کرے اج دا دور ہے بڑا اوکھا دور ہے اللہ بھینی بھیراواں دی محبتاں سلامت رکھے لیکن اس بہن دا وکھرا پوچھو نہ بھینی کولو جنہاں دے ویر ٹر ونجن تجربہ کیتی ودے سو تے میں مشہور زمانہ پورے پاکستان جملہ پڑھا چاہ اجازت ہوے تہاڈی تاں اللہ راضی ہوئے اللہ تجھے محبت سلامت فرماوے سونی محفل بنا چھوڑیے اللہ اللہ امام الانبیاء دی ذات غلاموں میری ملت دے نوجوانوں میرے بزرگوں میرے بھائیوں غور فرماؤ مسلمانوں جڑا عید دی دیوار آندی ہے تجربہ کر گھنائے بھینی انتظار دے اندر ہوندیاں ہیں مسلمانوں انتظار چوندیاں بھامیں شادی شدہ ہوئیں بھامیں غیر شادی شدہ ہوئیں بھامیں دور ہوئیں بھامیں نزدیک ہوئیں مسلمانوں انتظار بیٹھیاں کر دیاں بڑھڑیاں ہوئیں بھامیں جوان ہوئیں ہونے بھیرا عید پڑھ کے آسی آگے سد سرتے ہاتھ رکھے سی ہونے بھیرا آسی ساکو عیدہ دے سی پر پچھو نہ بھینی کو لو جنہ دے ویر نکھڑ گئے ہوئے عیدہ کیویں کریں دیاں پچھو نہ بھینی کو لو جنہ دے جوان ٹور ونجن عیدہ دے کپڑے کیویں پہن دیاں عیدہ دے مہندیاں کیویں لین دیاں ہیوہ تے میادارانا سال دے بعد جو عید دیا تے بائے بھینی تاگ تنگے دل حوصلہ قسمت والیاں بھینی کو آویرن عید دے دیا او جنا بھینی دے مار ویر ویندے او تارو دیا عمر نبھید میں پوچھدا انہاں بھینی تو او کیویں عید کرد اللہ اکبر مسلمانوں اللہ بھینی بھیراواں دے پیار سلامت رکھے تانوں کیا پتا بھینی بھیراواں دے ناز دا مسلمانوں بھیرا بھاویں بولے نہ بولے بھینی وقت بھی ناز کر دیاں بھیرا بھی جائیداد بھی جو حصہ نہ دے وقت بھی بھینا ناز کر دیاں مسلمانوں بھیرا بوئے تے نہ چڑھن دے وقت بھی بھینا بھیرا دیا کنڈوے کے خوش ہوں دیاں جتھے پیر ہوئی اتھائی کن خیر ہوئے ہی وقت میا
وفادارانا اللہ واسطے دنیا دی خاطر کریں بھیڑی بھیراواں نال جھگڑا نہ کرائے مسلمانوں نہ پیو ماں دوبارہ سننا بھیڑی بھیرا دوبارہ جم سن اس واسطے بھیڑی بھیراواں دی قدر کرو تانوں کیا پتا بھیراواں دی شان لا آؤ مسلمانوں اگر پوچھنا چاہنے بھیرا دی قدر میری سین مدینے والی کو پوچھ اگر بھیرا دی قدر پوچھنا چاہنے میری شام دی مسافرہ سین تو پوچھ لے اگر پوچھنا چاہنے میرے امام سجاد کو پوچھ اگر پوچھنا چاہنے خود میرے مولا حسین کو پوچھ شالا ترٹے نہ مان بھیراواں دے تے مکوے دی ساری آسے اوے پتر نہ ہووے دنیا تے ہووے وقت بھی پاؤ سے تے شبیر کو اپنی عظمت دا ہویا اویلے احساس جدا یارویں ضراب تے شمر نے پوچھیا تیرا کن گیا ویر عباس